محبوب علیہ الصلاۃ والسلام نے فرمایا حجۃ الوداع دے موقع دے اتے، کیونکہ اللہ رب رحمان نے فرما دیتا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، اسی دین نو مکمل کر دیتا ہے، تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ محبوب سونیا تواڈے تو بعد دے اندر قیامت آ سکتی ہے، کوئی نواں نبی نہیں آ سکتا، اگر کوئی دعویٰ کرے گا تو وہ جھوٹا ہوے گا، کیونکہ آقا نے فرمایا سلاسون کذابون کلہم یزعم انہم نبی وانا خاتم النبیین لا نبی بعدی، قیامت تک 30 ایسے آون گے جڑے جھوٹے ہون گے، نبوت دا دعویٰ کرن گے، لیکن وہ 30 دے 30 جھوٹے ہون گے۔ میں آخری نبی ہاں، میرے تو بعد دے اندر کوئی نبی نہیں آئے گا، انا خاتم النبیین لا نبی بعد۔ اس واسطے نبی علیہ السلام دی بات بھی حرف آخر ہے۔ اللہ مینوں تے تینوں عمل دی توفیق عطا فرمائے۔